فرمایا ہون بھی میرے آقا فرماندے نے رمضان ملے تے بندہ جہنم میں چلا جائے اس تو پورا تے بندہ کوئی نہیں اس تو وٹا بد بخت کوئی نہیں تے میں کہنا جس نو رسول اللہ مل جان جنو امام الانبیاء مل جان جنو رحمت للعالمین نبی مل جائے پھر جنت نہ جا سکے اس تو وٹا بد بخت ہی کوئی نہیں رمضان کیوں ملے حضور دی وجہ تو ملے قرآن کیوں ملے حضور دی وجہ تو ملے روزے کیوں ملے نے حضور دی وجہ تو ملے نے مسیتاں کیوں ملے نے حضور دی وجہ تو ملے نے ساڈی شکلاں کیوں سلامت نے حضور دی وجہ تو سلامت نے رحمت للعالمین بن کے آ گئے میرے آقا اور صرف تیرے میرے واسطے نہیں پورے جہاناں واسطے رحمت بن گیا درختاں واسطے بھی فرشتیاں واسطے بھی چرند واسطے پرند واسطے فصلاں واسطے کائنات واسطے تمام جہان واسطے رحمت للعالمین بنا کے میرے اللہ نے اعلان کیتا اللہ ان رحمت اللہ ہی قریب من الموسنین اور تہاڈی مرضی ہے وفا کرتے جاؤ تو قریب ہونے جاؤ اس نبی نال وفا کرتے جاؤ تو اس دے قریب ہونے جاؤ بے وفائی کرتے جاؤ تو پھر دنیا تے ذلیل ہونے جاؤ بے وفاواں نوں وی تو ستا کرو کس طرح ذلیل ارے کس طرح ایک دوجے نوں ذلیل کر رہے نے جماعتاں ٹٹ گیاں پارٹیاں ٹٹ گیاں یاریاں ٹٹ گیاں رشتہ داریاں ٹٹ گیاں کوئی کدھر نوں منہ کردا ہے کوئی کدھر نوں منہ کردا ہے کسے دا ادھر نوں منہ ہے کسے دا ادھر نوں منہ ہے سمجھ نہیں آ رہی بھائی کل کے ہونا ہے شام نوں کی ہونا ہے صبح کی ہونا ہے کیوں انہاں نبی نال وفا نہیں کیتی نبی دی عزت واسطے اکٹھے نہیں ہوئے مولوی فضل الرحمان ہے گنجے نے دوئے یا او زرداری ہے سندھی سندھ مال کھانے والا خدا دی قسم حضور دے غلام ایک کوئی مطالبہ سی او یار حضور دے عزت واسطے قرارداد تے پیش کر دیو اس ویلے اکٹھے ہو جاندے نامو سے رسالت دی قرارداد پیش کر دیندے انہاں دی عزت بچ جانی سن انہاں نبی دے نام دے اکٹھے نہیں ہوئے نبی دی نامو سے اکٹھے نہیں ہوئے ہن اپنی کرسی واسطے اس طرح لڑ رہے نے جس طرح کون لڑ دے نے تانوں پتہ ہے ذلیل اور رسوا ہو گئے نے ہر آمنے والا دن انہاں تے برا آمنے آئے ہر آمنے والا دن انہاں تے برا آمنے اور ہر آمنے والا دن حضور دے غلاماں تے چنگا آمنے آو اللہ اکبر یا رسول اللہ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ زندہ باد زندہ باد زندہ فقط لو فقط لو فقط او کتنا بدبخت ہے کلمہ پڑھ کے نبی نو نہ پچھانے اپنی عزت واسطے لڑے نبی دی عزت تے چپ کر جائے اپنی عزت واسطے قانون بنا چھڑے اسمبلیاں وچ بل پاس کر چھڑے کوئی وزیر اعظم دے خلاف گل کوئی نہیں کر سکدا سزا ہو جانی ہے صدر دے خلاف گل کرے سزا ہو جانی ہے تے جدوں نبوت دی نابوس دا نبی دی ناموس دا ٹائم آوے اس ویلے گنگا تے ڈورا بن کے بیٹھ جائے اس نالوں ہلکا اونٹ چنگا ہے یہ نبی دی شان پچھان لینا سانو دنیا دی سبزی سر سبزی نہیں چاہی دی کر لے نبی نال وفا آج تیرے کول ٹائم ہے آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا جے نبی نال وفا کر لے خدا دی قسم تر کھانا نہ مڑا غازی لندین شہید بن جائے ایک کانسٹیبل ہوئے ایک کانسٹیبل ہوئے غازی ملک ممتاز حسین قادری شہید رحمت اللہ علیہ تے ممبر دے اوتے اوتے تذکرے ہون 60 لاکھ بندہ جنازہ پڑھے بڑے بڑے سید بڑے بڑے عالم بڑے بڑے پیر مفتی پگڑیاں لا کے پیروں وچ رکھ دن کیوں کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا اسمبلی کی شے وے اسمبلی کی شے وے چار دنوں دی ذلت علی حکومت کی شے وے اج اپنے نبی نال وفا کر لو خدا دی قسم اوپر لے کے تھلے تک ہر بندے نو عرض کر رہا ہوں ہاتھ جوڑ کے ٹائم آنے والا ہے رسول اللہ دا دین تخت آنے والا ہے سارے نظام فیل ہو گئے نے سارے مداری فیل ہو گئے نے سارے مداری نے سب اپنی اپنی پنڈلیاں وچ اندر وڑ گئے نے کسے کولو دکھانے دی کوئی شے نہیں رہی خدا دی قسم چمکدا ہوا رسول اللہ دا دین ہن وی تیرے واسطے موجود ہے رسول اللہ دا چمکدا ہوا دین جدے اندر ہر بندے دی عزت ہے ہر بندے دا وقار ہے اور ساری دنیا بھی ہے تو ساری آخرت بھی اسے وچ ہے۔